اچھا، ایندے نال دم دینا۔ میں تاں ایتھے کر کے اک رکھ، توے دے اُتے پوری پوری آوے تاکہ اُتے نوں نہ اٹھے۔ کوئی چھوٹا جیہا پیس ہے تے ایتھے کتے رکھ دے۔ چلو، اس توں ہور چھوٹا نہیں سی پیس؟ نہیں۔ واہ۔ اے ہوئے ہوئے ہوئے، لو امی، شکرقندی تاں اپنی بھج گئی۔ تے ایہہ شاپر کالا کیوں ہو گیا مقدس؟ ہائے ہائے ہائے، دھواں کیویں نکل رہیا۔ ہائے ہائے، دھواں دیکھو جی کداں نکل رہیا، کمال نہیں ہو؟ تاں پیسے نہیں سی، میں کہیا، تے ایہہ وقت وی آنا سی کہ بیگم کولوں پیسے لے کے سامان لیانا۔ آہ ویکھو جی، تسی شاید مذاق سمجھ رہے ہو، ایہہ پیسے دتے نیں۔ اک تماکو آنا ہے تے جی اک کون مہندی نے، ایہہ ٹائم۔ جنت گل دی نانو اور دادو نے مل کے جیہڑا نا ناشتہ تیار کیتا وا جنت گل دا۔ چوری ہے، انڈا ہے، انڈا بریڈ ہے، مکھن۔ تے چوری وی مکھن دے وچ بنائی ہوئی۔ آ نہ بجھ جانی آ، ویکھ، توں ہلائی ہے تو۔ نہیں، ویسے میں گل کر رہی ہاں کہ ایہدی جیہڑی خوشبو ہے نا، او بہت پیاری لگ رہی ہے۔ ہاں، مٹی دا تیل ہے، فیر پی لا منہ نوں لا کے۔ اوہدی خوشبو آ رہی، اگ دی تھوڑی خوشبو ہوندی۔ میں ایڈی پاگل ہاں۔ لگدا تے ایداں ہی آ۔ ہن دیکھ لاں، توں ہلان نال فیر لائٹ خراب ہو رہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کردی ہاں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی ٹھیک، اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردی ہاں سٹارٹ۔ جی جنت گل تے اماں جی تے امی کیا اندر ہی رہن، تے جدوں اگ بالاں گے نا فیر چلو۔ جی وی تے امی وی نا تے دساں جنت گل وی نا اک منجی دے اُتے نا تے ستے پئے نیں۔ نا اسی جلدی اٹھ گئے سی، اس کر کے فیر ہن امی ہونی سو گئے سیگے، جنت گل وی۔ تے میں کہیا چلو ہن میں نا ناشتہ وغیرہ تیار کر لینی، صبح 7 وجے the time آ تے جلدی ناشتے the time آ، ناشتہ تیار کر کے تے فیر امی ہوناں نوں کہواں گے کہ گرما گرم ناشتہ تے چلھے کولوں نالے اگ سیکاں گے تے نالے ناشتہ کراں گے۔ ماشاءاللہ جی، دوناں امیاں نوں نا ناشتہ بنا کے دے دتا تے بیٹھ کے ناشتہ کر رہے آ تے نال جی اگ وی بل رہی، تازہ تازہ روٹی پک رہی ہے تے نالے مزہ آ رہیا وا کھان نوں۔ چلو جنت، جنت، یہ کیا، یہ کیا، یہ دیکھ، خوش ہو گئی، خوش ہو گئی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، جنت دی نانو تے دادو نے رل کے جنت واسطے جی ایہہ سپیشل ناشتہ بنایا جی، پہلی واری جنت کی نانو کے ہاتھوں اور دادو کے ہاتھوں کا بنا ہوا۔ ایہہ انڈا ہے، انڈا بریڈ ہے، مکھن۔ تے چوری وی مکھن دے وچ بنائی ہوئی ہے۔ ماشاءاللہ جی، جنت گل نے نا پہلی واری ایداں دا ناشتہ کرنا وا، تے ماشاءاللہ میری بیٹی خوش وی ہے، ہے نا؟ ساریاں نوں ماشاءاللہ ضرور کہنا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنت گل چھوٹی چھوٹی دندیاں دے نال جی ناشتہ کرے گی، ماشاءاللہ۔ سانوں تے یاد ہی کوئی نہیں جی، اسی بچپن وچ چوری کنی واری کھاندے سی، لیکن بچپن وچ والدین کھواندے سی، اودوں توں فیر سانوں آپ نوں نہیں پتا۔ جیویں ہن ایہنوں نہیں پتا ہونا وڈی ہوئی نوں کہ چوری میں کھاندی سی کہ نہیں۔ ایداں اسی محمود نوں کھواندے ہوندے سی۔ ہاں، ماشاءاللہ۔ لو جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، جنت گل نے نہا لیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او جنت گل، یہ تیرا پڑا ہے سودا سلف، اس کو بیٹا کھا لیتی۔ ہیں؟ ٹھیک ہے۔ نالے کون مہندی وی لے آئیو بازاروں۔ کی لے آواں؟ کون مہندی ہتھاں تے لانا۔ کون مہندی ہتھاں تے؟ اوئے ہو سچ، امی تسی دوائی کھادی؟ نہیں۔ اوئے ہوئے، دوائی کتھے پئی مقدس؟ امی نوں دوائی دیاں۔ تسی رکھی سی صبح۔ سچ، او اوتھے پئی ہے۔ میں دوائی پر، چلو کھا لو سیب تے فیر دوائی کھا لو۔ میں گولیاں کڈھ کے دینا، امی دوائی دے دی ہے۔ آہ گولیاں پئیاں۔ خالی پیٹ جیہڑی شوگر دی دینی سی، اوہ دے دتی ہے۔ تے ایہدے چوں نا دوسریاں اک اک گولی دینیاں، دو گولیاں ہیں۔ حقے والا تماکو وی لیندے نیں۔ ہاں، حقے دا تکو اج لاؤ جی، دوویں بھیناں کہہ رہیاں سی اج حقہ کھچنا۔ ہاں، اگ بجھی پئی اے، اگ بجھی پئی تے حقہ کتھے دھرنا؟ اگ تاں بجھی پئی اے۔ اگ ہن فیر بال لینی آپاں۔ اچھا، چلو۔ خراب کر گئی، ایہدے کولوں دور کر۔ ایہہ گولی نہیں دینی، ایدھر ویکھ، ایہہ نہیں دینی۔ ڈیٹو فور مین، ایہہ نہیں دینی۔ چلو، آہ دو دے۔ ایہناں دوناں چوں اک اک دینی، اک ایتھوں دینی، اک ایتھوں امی نوں دینی اے۔ امی سیب کھا لوے گی نا، تھوڑی دیر تک دے دیویں، ہیں، فوراً نہ دیویں۔ امی، امی، آ جاؤ، کنڈی لا لو، میں لئی آواں مہندی لئی آواں تے تماکو۔ آ جاؤ۔ تہانوں اج نا حقہ دھر کے دیواں گے۔ اوہ آپ ای سویر دی کہہ رہیاں دونے بھیناں اکٹھیاں ہو کے کہ سانوں حقہ دھر کے دے، حقہ دھر کے دے۔ میں کہیا ٹھیک اے جی۔ کدے کدے چلو انجوائے کر لینا چاہیدا کچھ 6 مہینیاں بعد۔ آ جا نا، چھیتی لے آ۔ اچھا جی، آرڈر لو ایہدا، گاڈر چلیا۔ آٹا لین گیا سی تے رنگیلی باہر کھڑی کر دتی۔ دسن دسیا جی، آٹا چارپائی تے پیا، اوہ پا لوے بالٹی دے وچ۔ آہ آٹا اتے پیا۔ لو جی، میں چلیا سی تے میرے کول تاں پیسے نہیں سی۔ میں کہیا تے ایہہ وقت وی آنا سی کہ بیگم کولوں پیسے لے کے سامان لیانا۔ آہ ویکھو جی، تسی شاید مذاق سمجھ رہے ہو، ایہہ پیسے دتے نیں۔ اک تماکو آنا اے تے جی اک کون مہندی نے، ایہہ ٹائم we آنا سی، دیکھ لے۔ تے فیر کی ہویا؟ اپنی بیوی کول لیا، کسے کول لیا وا؟ اچھا، کیوں امی؟ تماکو لین پہنچے، دکھایا جے تماکو کیہڑا ہیگا؟ چنگا دکھانا۔ پھل نڑیاں، حقے۔ ایہہ جی تماکو ہیگا چنگا۔ لو جی، اینا اک تماکو لیا سی۔ ایہہ جی تماکو اسی ہن چھوٹا چھوٹا کر رہے آں تاکہ ایہہ حقے چ پان نوں وی ایزی ہووے۔ ماشاءاللہ جی، صبح ناشتے توں بعد جیہڑا نا اسی چنگی دھپ وی سیکی اے تے نالے نا ہلکا پھلکا کھانا پینا وی کھادا پیتا وا تے ہن نالے مزہ وی آیا۔ اینے دناں بعد جیہڑا نا اسی اکٹھے بہہ کے تے مزہ کی بیٹھ کے گپ شپ جیہڑی لاندے نا، اوہ اپنا ای مزہ وا۔ تے ہن فیر امی نوں پچھیا کہ امی تسی کی کھانا وا، دونے امیاں، سانوں دسو۔ تے امی کہہ رہے کہ جداں سردی اے نا، سردی دے وچ نا شکرقندی کھادی جاندی اے تے سانوں نا شکرقندی کھانی سی، سانوں اوہ بنا کے دے۔ ہن امی ہوراں نوں نا شکرقندی جیہڑی اے نا، آہ چاندی دے ورق دے وچ نا لپیٹ کے تے دوسرا سٹیم کر کے نا بھن کے دیواں گے۔ ایہہ چاندی دا ورق نہیں جی، ایہہ المونیم پیپر اے، المونیم پیپر۔ سادہ بندے آں، آپاں نوں نہ لینی۔ ہاں، تے فیر شکرقندی جی کیہڑی اسی ایہہ لے کے آئے آں، دکھا کداں دی اے؟ وائٹ شکرگنجی اے۔ ہاں، ایہہ چٹی تے بریک۔ ایہہ شکرقندی اے یا شکرگنجی اے یا کی ایہنوں کہندے صحیح لفظ؟ اصل لفظ مینوں لگدا شکرقندی اے۔ پٹاٹو ایہنوں زیادہ کہندے آ، اوہ سگوں سوکھا نام اے۔ شکرقندی، اردو دا لفظ اصل شکرقندی اے۔ ہیں امی، ایہنوں کی کہندے آ؟ شکرقندی۔ شکرقندی؟ تے امی تہانوں، تسی دسو، تسی کی کہندے سی؟ شکرقندی۔ شکر؟ شکرقندی۔ پورا لفظ بولو نا، شکر۔ شکر۔ ہاں، اگے؟ گنڈی۔ گنڈی؟ ہاں۔ کیا بات اے۔ چلو جی، ایہہ ہن کی کرن لگے آں جی؟ اچھا، ایہدے نال دم دینا۔ میں تاں ایتھے کر کے اک رکھ، توے دے اتے پوری پوری آوے تاکہ اتے نوں نہ اٹھے، کیونکہ اوہ پرات جیہڑی نا ایداں، ایہہ سائیڈاں توں وی تے۔ اینی کو بہت اے نا؟ ہاں، بہت اے، بہت اے۔ باقی فیر بھن لواں گے۔ کوئی چھوٹا جیہا پیس اے تے ایتھے کتے رکھ دے۔ اچھا۔ چلو، اس توں ہور چھوٹا نہیں سی پیس؟ نہیں۔ واہ۔ لو جی، ایہہ قینچی آ گئی۔ تھوڑی جیہی بڑی کر کے کٹیں تاکہ سائیڈاں توں لپیٹی وی جاوے۔ ایہہ لے، آہ پھڑ، پھڑ نا، بس اینی بڑی اے، اینی توں کٹ دے۔ ایتھوں کر کے، شاباش۔ لوک نا جی ایہہ گیس تے تے اوراں پراں سٹیم کر کے بھندے نیں، اساں جی ایہہ بھننی ہیگی لکڑاں دی اگ تے۔ آہ دیکھ رہے ہو، توا رکھیا پیا اتے، ایہدے تے پرات جیہڑی اے الٹی کر دیاں گے۔ ہو گیا ہیں؟ کیا ہو گیا؟ چلو، ایہنوں ہن اوہدے اتے رکھ تے اگ تھلے بھڑکا دے۔ ایہہ جی اسی فرسٹ ٹائم بنا رہے آں نا۔ پہلی واری۔ پہلی واری بنا رہے آں جی، فرسٹ ٹائم اسی ایہہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ چا، سائیڈاں توں چنگی طرح لپیٹ دتی اے نا؟ ہاں۔ کوئی جگہ خالی نہ رہ جاوے کہ دھواں شواں کدھروں ہوا ہوو پوے۔ چنگی طرح لپیٹ۔ اس طرح۔ جیویں آپاں تندوری روٹی بنائی دی، ایویں۔ تندوری روٹی جیویں بنائی سی، ہاں۔ تھلے ہن اگ بال نا، اگ تاں تھلے ہے نہیں کوئی۔ لکڑاں اگے کر، پھوکنی پھڑ، پھوکنی مار کے پھونکنا شروع کر دے ایہنوں۔ ہن کردے آں گپ شپ تے ملدے آں شکرقندی دے پکن توں بعد، یا وچ ہو سکدا اے تہاڈے نال گپ شپ لائیے اسی ہور وی، کیونکہ اسی ہن منہ تے پٹیاں بنھ لینیاں۔ ایداں ای اے مقدس؟ لکڑاں جی تہاڈیاں تھوڑی تھوڑی گلیاں، تاں کر کے سانوں پھونکنا پیندا۔ کدھر جاؤں اے؟ اوئے ہوئے ہوئے ہوئے، لو امی، شکرقندی تاں اپنی بھج گئی۔ تے ایہہ شاپر کالا کیوں ہو گیا مقدس؟ کتھے دا؟ چینج کر کے بھلا۔ نہیں، ایہنوں ایتھے ای الٹا کر کے، ایتھے۔ لے، ادھروں صاف ای، ادھروں کالا ہو گیا نا۔ مینوں تاں لگدا بھجی کوئی نہیں، آپاں ایویں ای۔ بھج گئی۔ نرم ہو گئی؟ ہاں، ہوئی پئی، ہوئی پئی، ویری گڈ۔ تہاڈا ہتھ نہیں سڑیا؟ مزدور بندے دے ہتھ کتے سڑدے؟ نرم ہتھ ہون تاں فیر سڑ جاندے۔ آکھ توں بھلا، ہائے ہائے ہائے، دھواں کیویں نکل رہیا۔ ہائے ہائے، دھواں دیکھو جی کداں نکل رہیا، کمال نہیں ہو گیا؟ اوئے، کیا بات امی، ملائی ورگی ہوئی پئی، یقین کر لو، تجربہ کامیاب ہو گیا۔ ساڈے واسطے تاں جی ایہہ تجربہ ای سی، کیونکہ اسی پہلی واری بنائی، ایداں ای اے نا؟ ہاں جی۔ شاپر ٹھنڈا اے، ویسے شاپر وی گرم ہونا چاہیدا سی، ایہہ کیوں نہیں گرم ہویا؟ ایہہ تاں گرم ای اے، آہ چیز گرم اے۔ آہ گرم اے، میرا خیال اے ایہہ ٹھنڈا ای رہندا۔ آپاں نوں پتہ نہیں نا، آپاں سادہ جیہے بندے آں۔ گل وی تیری صحیح اے۔ چلو جی، ہن میں کہیا چھل کے دیکھدے آں کہ کس طرح دی اے۔ بسم اللہ۔ ماشاءاللہ، چھل وی اچھے طریقے نال اتردی جاندی اے، آرام نال۔ ہاں جی امی، صحیح بنی؟ ہاں جی۔ مزیدار؟ ذائقے دار؟ بہت۔ میں کہیا امی نے پاس کر دتی۔ ہاں، ایہنوں چھل کے نا ساری، فیر چھوٹے چھوٹے ٹکڑے کر کے تے پلیٹاں پا کے دے، امی نوں وی دے تے اماں جی نوں وی دے۔ دھاگے ہیگے ایہدے چ؟ کنے کو؟ ہن جیہڑا میں کھادا سی، اوہدے وچ تاں دھاگا نہیں سی۔ آہ دیکھو نا۔ کسے کسے چ ہیگے، کسے کسے کوئی نہیں۔ اگ ادھر بل گئی۔ سیکو امی اگ تسی، ہتھ سیکو، پیر ٹھنڈ لگ رہی۔ ماشاءاللہ جی، بھائی ہوری آئے تے ہن لکڑاں دی اگ تے چاہ بن رہی اے، اوہ پیواں گے۔ تے جنت گل نے جی ویلا شور پایا، شام وی ہو گئی اے، شکرقندی امی وی کھا لئی، بھائی نے وی کھا لئی تے امی رہ گئے نیں تے مقدس تے میں انشاءاللہ بعد چ کھاواں گے۔ بجلی جی ساڈے کول بڑی دیر دی گئی، اسی انتظار کر رہے سی بجلی آ جائے گی، لیکن بجلی جیہڑی اے اوہ جی کہہ رہی اے جی میں آنا ای کوئی نہیں۔ مقدس، آہ لالٹین پھڑ لا تے امی دی چارپائی پا کے تے بسترا وچھا لئیے۔ شکرقندی جی اسی کھا لئی، چائے وی پی لئی۔ ایہہ جدوں دی گئی نا، بے سوادی جیہی بن گئی لائٹ۔ لالٹین ہلا نہ، بجھ جانی آ۔ ویکھ، توں ہلائی اے توں۔ نہیں، ویسے میں گل کر رہی ہاں کہ ایہدی جیہڑی خوشبو اے نا، اوہ بہت پیاری لگ رہی اے۔ ہاں، مٹی دا تیل اے، فیر پی لا منہ نوں لا کے۔ اوہدی خوشبو آ رہی، اگ دی تھوڑی خوشبو ہوندی۔ میں ایڈی پاگل ہاں۔ لگدا تے ایداں ای اے۔ او ہن دیکھ لا، توں ہلان نال فیر لائٹ خراب ہو رہی۔ او منجی پھڑ، مینوں پھڑا دے لائٹ۔ منجی پھڑ، امی دی اندر پائیے۔ آہ دیکھ لا، بند ہو گئی۔ ہن موبائل دی روشنی کنی کو دیر، موبائل دی بیٹری لو اے، بھاویں بند ہو جاوے۔ نہیں، تسی موبائل چارج نہیں نا کردے۔ میرے ہتھ چ ہوئے نا تاں میں بیٹری فل کر کے۔ ہاں، تیرے ہتھ چ ہوئے بیٹری فل کر دینی۔ تیرے چ کرنٹ ہیگا۔ وچ تے نہیں، بورڈ چ تے کرنٹ ہیگا نا۔ دھیان نال، دھیان نال، کسے چیز دے وچ نہ ماریں۔ بسترا چک امی دا تے پا۔ امی، تہاڈا وی بسترا پاون والا اے؟ نہیں۔ موبائل دی جی روشنی واہ واہ ساری اے جی، ایہہ دیکھو۔ اس لئی تے امی کہندے آ، میرا موبائل شکار آ۔ ترائے، ترائے کی امی؟ ترائے۔ کی ترائے؟ آ بتیاں۔ اچھا۔ ہاں۔ ترائے بتیاں۔ امی، میں ادھر بسترا وچھاؤنا تے تسی ادھر رکھ لاں گے۔ اک منٹ امی چک لو، فیر بسترا مقدس وچھا لیندی نا۔ ہن عشاء دی اذان ہو گئی، روٹی لے آواں؟ کی موڈ اے؟ ایتھے بہہ کے کھانی اے؟ ہاں جی۔ بسترا مقدس اندر بنا آئی اے جی، بسترے تے کھانی تے بسترے تے جا کے کھا لو۔ ہاں، ہن باہر ٹھنڈ بنی کھڑی اے ویسے وی۔ آ اڈن لگی اے۔ آ جا، بسم اللہ۔ الحمدللہ روٹی شوٹی وی میں لے کے آ گیا تے دونوں ماواں بیٹھیاں، لالٹین جلن ڈئی اے تے بجلی صاحبہ اجے نہیں آئی، گھنٹہ ڈیڈھ گھنٹہ ہو گیا، انتظار کر رہے آں جی ہن۔ کیونکہ بجلی توں بغیر تاں مزہ ہی نہیں ہیگا۔ ایداں ہی آ نا امی؟ ہاں جی۔ بڑا تے دکان ہے، میں شہر گیا تے تینوں دوائی آکھی۔ شہر امی گیا ہی نہیں۔ گیا نہیں؟ نہیں، کوئی نہیں گیا۔ تماکو والے بازار وچ گیا، پراں شہر گیا ہی کوئی نہیں۔ بنانا سی اج، بجلی جدوں دی گئی ہے، فیر اوہ گپ شپ ہی لگ گئے، رضوان بھائی آ گئے، فیر گپاں ہی لگے رہے، حقے دا ویسے ہی بھل گیا۔ ہن سویرے امی آپاں جیہڑی اگ بالاں گے نا، اس تے حقہ پکاواں گے، ہیں؟ اچھا، سارے دن چلدا رہوگا۔ سارا دن چلوگا۔